عربی سلطان آیا عربی سلطان آیا اچیانی میں دے اچیانی میں دے سب فرق مٹان آیا اچیانی میں دے سب فرق مٹان آیا ریس کرے جدا پتر حسین ہوئے کیڑا یودی ریس کرے جدا پتر حسین ہوئے کیڑا یودی ریس کرے جدا پتر حسین ہوئے ایک باری اتفاق نال سارے پڑھ لو کیڑا یودی ریس کرے کیڑا یودی ریس کرے جیدا پتر حسین ہوئے کیڑا یودی ریس کرے جیدا پتر حسین ہوئے حدیث جیا اے حدیث آیا اے حدیث سونے نو پوچھ کے میرے رب نے بنایا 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 سونے نو پوچھ کے میرے رب نے بنایا